ان ایک شعر جو اتھائی میں لکھیوم جو انسان تے نہیں پمدی تو طاقتور انسان جو تھیو جڑی تک انسان تے نہیں پمدی تو طاقتور انسان جو تھیو نے ظلم کرے نہیں نکے نکے لوگیں تے تو اندر دا حیوان جو تھیو نے تو ظلم کرے نہیں ہنے تے تو اندر دا حیوان جو تھیو تیرا مر انسان کے اندر دا تو اندر دا بے ایمان جو تھیو تے کو سچان کھوٹ دس کون آکھے تو وقت دا وڈا خان جو تھیو آواز نہیں جو وڈا خان سی پاسا میں بیا بند دیکھ سے جو تو ہی سردار تا اپنی جا اپنی مار تے کھمدے ہیں ساڈے دیکھ ہتھاں تے چھالے ہیں اساں غیرت نال کممدے ہیں جڑا ہے غیرت وال خوف کی ہر غیرت مند کو بھمدے ہیں اساں انکھوٹ خود سردار ہے سے تیرے سڈ تے تہوں نہ آمدے ہیں کچھ حوصلہ کر آنکھ لال نہ کر نویں ڈوڑے جام سب قبلیل ڈوڑے آخری تے نویں ڈوڑے بہرانے آرام دو بند آخری سی جام صاحب جو کچھ